صدقے جاؤں میرا بھائی توجہ فرماؤ میں تھوڑا جی اشعالی دا حلیہ بیان کرا مت کو سمجھے مولا علی پاک دا حلیہ مبارک کی ندی نعوذ باللہ من ذالک نعوذ باللہ من ذالک میں پہلے بھی پڑھنا ہوا مت کو سمجھے نعوذ باللہ علی پاک پینٹ پاندے سن داڑھی مونڈے سن نال مچھا مونڈے سن جناب گھوٹ گھوٹ بھگ پیتے سن نانا میرا بھائی میرا مولا علی تھلے کہے بند بندے سن کرتا مبارک ہونا پاؤنا جناب آپ کا جڑا آپ دی داڑھی مبارک ہے سی پورا سینہ کجیا جاتا سی شاہ علی دا ایڈی بھاری جناب گھنی داڑھی سی چوڑی داڑھی مبارک سارا سینہ جناب کجیا جانا داڑھی مبارک نال اور آپ دے سر مبارک دے انگے والا جڑا ہے حصہ اندے تیوال نہیں سن اے جناب سونی شکل والے میرا پاک علی جڑا ویکھدا سی او ویکھدا جاندا سی صدقے جاوان دیا شانہ میرے مولا کائنات کو پاک رب العالمین نے عطا فرمایا ہوں توجہ فرماوی علی پاک دے نام نال آکھے جاتا کرم اللہ وجہ الکریم اس کا مطلب ہے اللہ سونا جناب دے چہرے نو عزت والا بناوے اے صرف پاک علی دے سیدنا صدیق اکبر دے نام مبارک نال ہوندا وجہ کی سی نا صدیق اکبر بچپن تو لے کے اسلام دے قبول کرن تک پیچھے جتنی زندگی ہے سی پاک ابو بکر صدیق کدے بت نو سجدہ نہیں کیتا تے شاہ علی بھی کدے بت نو سجدہ نہیں کیتا آکھیا جاندا کرم اللہ وجہ الکریم آپ دی والدہ مبارک جناب جڑی ہے جی فاطمہ بنت اسعد او جدو ولادت شاہ علی دا وقت آیا وے بیت اللہ او جناب پہلے جدو آپ جناب اپنی والدہ دے پیٹ کے اندر ہے سن او نبی بھی جانا آپ کے اندر اسلام لے کے آیا لیکن پہلا جناب حالت شرک کے اندر سن انہاں جانا بت خادے ارادہ بننا کہ میں جھک کے تو سجدہ کرا بکنو لیکن شاہ علی فرماتے نے خود میں جناب اپنی والدہ کو جناب پیٹ کے اندر میں سجدہ ہو جانا انج آخر جانا میں مانو سجدہ نہ کرن دینا بولو تو صحیح آج جڑے توحید منن والے سن مولا علی جنہ روحاں تے جہان دے اندر جناب روحاں تے جہان دے اندر توحید نو من لیا سی او کیویں سجدہ کرن دے سن اپنی ماں نو انہاں نو بھی شرک تو بچایا ہے یہی تے توحیدی سن ساڈا پیر باہو بولیا فرمایا الف الاستی سنا بولو تو صحیح
ایڈیاں شاناں پاک علی دیاں اللہ دے نبی ایک صحابی نو بھیجیا فرمایا جا علی نو بلا کے لے آؤ صحابی گیا باہروں نہ باہر کنڈی لگی سی لیکن اندر چکی چل رہی سبحان اللہ آواز آ رہی صحابی واپس آیا یا رسول اللہ علی پاک دے گھر نہیں سن سونیا کنڈی باہروں لگی تھی مگر اندر نا چکی دے پیسنے دی آواز آ اللہ دے نبی فرمایا صحابی نہیں جاننا ہے میری آل بیت دے گھر دی چکی نا اللہ دے آسمان دے فرشتے آتے ہیں سبحان اللہ اکبر کبیرہ ذرا گج کے آپ سبحان اللہ میرا بھائی شانہ بے شمار نے اشجع الاشجعین مولا علی نے بڑے بہادر سن فقیہ سن فقیہ سن تے بادشاہ سن تے وہ بھی بے مثال آپ دی زندگی مبارک دے بڑے پہلو نے ہاں جی مسائل وچ بھی عبور سیاست وچ بھی عبور توجہ ہے نا اے تے آپ آج بنایا نا بھی تے سیاست جڑا ہے نا بھی تے آئیے نا ڈنگراں دا کم مولیاں دا کی کم ہے بھائی تے مڑ شاہ علی دا کی کم سی بادشاہی کرنا آپ اس نے ہو بھی آپ آکھیا مولا علی کیڑے کھاتے لگ گئے مسیح نماز پڑھو لاجپال تو سی کیڑے چکر وچ پہ گئے او بھائی جڑی سیاست ہے نا اسلامی ہاں اللہ دے نبی کر دے رہے نو حضرت سلیمان علیہ السلام روح زمین دے بادشاہ نبی بھی سیدنا سکندر ذوالقرنین روح زمین دے بادشاہ نبی بھی تو نبیوں دا کام سیاسی باقی جڑی شیطانی سیاست ہے جمہوریت آتی وہ موڑے نہ دا کام ہاں جی جدوں دا پاکستان بنیا تو مجھ کٹی پئی ہے ساڈی کو سوکھ دا سا نہیں بے خاصا گنجا نو بھی ازمایا زرداری نو بھی ازمایا مداری نو بھی ازمایا کار لئی بیٹھ اونچا اونچا کچھ نہیں ہوتا جب پولیس آ جاوے نا تو کہے صحیح سر جی ساڈے سارا دے طرفوں نہ ایک مولوی نو لے یہ تواڈے ملک کیتا مائی ہم گھر میں لگے جب بھئی نہ سارا دے طرف مایا تو نہ میں ہائے او بھائی میرے پاک علی دا دور خلافت ایک بندے چوری کی تعذیرات اسلامی دے تحت او دا ہاتھ بڑھیا گیا بادشاہ علی نے توجہ ہے نا اسلام فرماندہ چور دا ہاتھ کرتا زانی نو زنا دی سزا دیو قدم خدا دی پاکستان اسلامی سزاواں قائم ہو جان جرم ختم آج تینے نہیں بچیاں نال گناہ ہو رہے ہیں بچیاں نال گناہ ہو رہے ہیں اسمبلی تک جناب شراب پہنچ گئی اسلام فرماندہ قتل دا بدلہ قتل حد سرکا چوری دی سزا ہاتھ وڈنا زانی نو سزا دیو دی شادی شدہ جرم جناح کرے تو انہوں سنسار کرو مار مار پتھر مار دیو غیر شادی شدہ کرے تو کوڑا مارو لیکن نہیں پاک علی دا دور حکومت توجہ ہے کہ نہیں صدیق اللہ دے نبی بادشاہی کی تھی مدینے دے اندر مکہ دے اندر اللہ تعالیٰ اپنوں خلافت عطا نہ فرمائی صحابہ کمزور میں مار کھان دے حکم ہو گیا ہجرت مدینے آ گئے اتھے اللہ تعالیٰ بادشاہی والی قوت اللہ دے نبی کو عطا فرمائی اتھے تغیرات اتریاں اسلامی نظام قائم ہویا پھر نبی دیو صحابہ جڑے مار کھاندے سن اسلام والی بادشاہی دی عظمت نال انہاں پھر جناب ادھی دنیا فتح کی اللہ دے نبی بادشاہی کی تھی صدیق اکبر کی تھی عمر بن خطاب کی تھی عثمان غنی کی تھی مولا علی کی تھی امام حسن پاک کی تھی سیدنا امیر معاویہ پاک پھر میں چلتا رہا خلافت کے بعد پھر جناب عمر بن عبدالعزیز آ گئے اورنگزیب عالمگیر بادشاہ آ گئے حسد بادشاہی دی سیاست دی سنی نہیں حسد بعد جناب وراثت دار وراثت لگے کھلے ہیں ووٹ پمنے پائی کھلے ہیں تلیبتا رہی جلدی کھلے پائی کٹین دی ماروں میں چھڑا وہ ذمہ دار ہو بولو تو صحیح یار ہاں جی آپ دا دور حکومت ہے ایک بندے چوری کی تھی سویرے اعلان کر دے میں نا یوں اپنا بادشاہ جڑا بزرگ ہے شریف آدمی سویرے اعلان کر دے حضرات
پاکستان دے چارے صوبہ بما کشمیر کوئی بندہ چوری کرے گا میں انہوں ڈکنا ڈکنا نہیں ہوتا صرف ہاتھ وڈنا بس تو سونا اپنا سڑک تے رکھ دے میں چوری ہو جاوے میری سزا تک چکنا ہی نہیں جزوی طور تے عرب دے اندر کچھ قانون نہیں اسلامی ہاں جی اتھے بڑی سختی تے چوری نہیں ہوندی ہے انہی لیکن ہونوں کچھ ڈلے ہو گئے انہوں نے بھی بادشاہ بدل رہا ہے عمر بن خطاب دا دور حکومت چور چوری کی تھی قاضی نے جناب دا ہاتھ وڑ دیتا پنجا جڑا وڈیا سی نا اگے کیونکہ اتفاق ہو گیا اگے اللہ سزا نہیں دے گا وہ جناب شرم دی وجہ نال نہ وہ اپنا کٹیا بازو ایک ہاتھ پھڑ کے تے جتھوں وڈیا سی نا اس کو او دے اوتے رکھ تے انہیں جناب کونی دے اوتے انہیں کپڑا سٹ کے تے بازار جا رہے سامنے مولا علی آ روکیا فرمایا خیر ہے حضور میں چوری کیتی سی تے مینوں سزا مل گئی حد جاری ہو گئی میرا ہاتھ وڈیا گیا پاک علی فرمایا تم راضی ہے عرض کرتا حضور اللہ دا حکم ہے راضی ہے فرمایا ہے راضی تو اس سزا تے ہاتھ وڈائی کھلا پھر بھی راضی یا علی میں راضی ہوں اور فرمایا مڑو رکھا جڑا پنجا ہے اس جڑا ہاتھ پھڑیا سی نا انہیں پنجا دیتا جناب پاک علی سرکار نے فرمایا انہوں نال لا لعاب لا کے نہ تو فرمایا جا منا جو